سونا علی پہ گردا نل فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر ہے گردا آگے دن سفر کیتا شیر پنجاب مولا منظور صاحب بڑی محبت اور پڑھ رہے سن جملے وہ سن کے مینوں بھی یاد ہو گئے میں کہا چلو تہاڈی نظر کر دیا سونا علی پہ گردا نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے وہاں بھی نوکر ہے دردا کیوں دور دور رہنا ہے نہیں کول ساڈے بہنا ہے اس لئی تو سجنا برا سانو کہنا ہے کیوں دور دور رہنا ہے نہیں کول ساڈے بہنا ہے اس لئی تو سجنا برا سانو کہنا ہے اج تک میں لا دیواں گل مکدی مکا دیواں اج تک میں لا دیواں گل مکدی مکا دیواں علی دی جتی دی مٹی ہے تاج میرے سر دا اللہ دے فضل و کرم نال ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات یکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک الالام واسطے جیڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے قابل احترام بزرگوں بھائیوں میرے ساتھیوں انتہائی معززات مکرمات میری ماں اور بہنوں بیٹیوں تھوڑی جی آواز کم گزشتہ جمعے دے اندر چل دیاں مضمون دے اندر میں اعلان کر دیتا کہ اگلا جمعہ انشاءاللہ تعالی داماد مصطفیٰ فاتح خیبر فاتح خندق حسنین دے باپ فاطمۃ الزہرا دے سر دے تاج شیر خدا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے فضائل و مناقب
اور انہاں دی سیرت دا تذکرہ کرانگا۔ لوگ یہ بات کہیں نے کہ اہل حدیث حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ انہاں دی عظمت بیان کردے نے، علی دی عظمت بیان نہیں کردے۔ تو میں انشاءاللہ تعالی حضرت علی رضی اللہ تعالی عنہ دی عظمت بھی بیان کرانگا اور حضرت علی دا عقیدہ بھی بیان کرانگا۔ قرآن پاک دی جنہ آیات نو میں تلاوت کیتا ہے، یہ سورہ دہر دیاں دو آیات نے۔ تفسیر کبیر دے اندر حضرت امام رازی رحمت اللہ علیہ نے لکھے ہے، ان آیاتاں دا شان نزول کیے حضرت حسن حضرت حسین رضی اللہ تعالی عنہما بیمار ہو گئے تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو پتا چلے، آپ تشریف لے آئے۔ حضرت علی کون شخصیت ہے؟ اللہ نے نبی دے چاچیاں وچوں ایک چاچا سی ابو طالب، مسلمان نہیں ہویا، کفر دے اندر ہی دنیا تو چلے گئے۔ اللہ نے انہاں نو 4 بیٹے عطا کی تھے، ایک طالب، دوسرے حضرت جعفر، تیسرے حضرت عقیل، چوتھے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہما۔ عقیل بھی مسلمان ہو گئے، حضرت جعفر جنہاں نو تیار دا لقب ملیا ہے، جنگ موتا شہید ہوئے، وہ بھی مسلمان ہو گئے۔ تے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے بچپن دے اندر ہی پیغمبر دا کلمہ پڑھ لیا۔ چاچا ابو طالب دنیا تو چلا گیا تے حضرت علی دی کفالت کیتی ہے آمینہ دے لال نے کیتی ہے۔ اینا 7-8 سال دی عمر چ کلمہ پڑھے ہے۔ ایویں کہہ لو مرداں دے وچوں حضرت ابو بکر صدیق نے سب تو پہلے کلمہ پڑھے ہے، عورتاں دے وچوں سب تو پہلے کلمہ اما جی ختیجۃ الکبریٰ نے پڑھے ہے، غلاماں دے وچوں سب تو پہلے کلمہ زید بن حارثہ نے پڑھے ہے، اور بچیاں دے وچوں سب تو پہلے کلمہ حضرت علی المرتضی نے پڑھے ہے رضی اللہ تعالی عنہما۔ 7-8 سال دی عمر چی اسلام قبول کر لیا۔ ہن جدی کفالت جدی تربیت آمینہ دے لال نے کیتی ہوئے، او دا نام علی المرتضی ہی ہو سکتا ہے رضی اللہ تعالی عنہ۔ میرے بھائی، حضرت علی آپ دے چچا زاد بھائی بھی نے، سکے چچا دے بیٹے نے، اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے داماد بھی نے۔ سب تو لاڈلی تے پیاری بیٹی حضرت فاطمہ الزہرا دا رشتہ نبی علیہ السلام نے حضرت علی نو دیتا ہے۔ ذرا غور کیجئے، میں آگے چل کے بیان کرنا۔ اور حضرت علی وہ شخصیت ہے جنہاں نو فاتح خیبر بھی کیا گیا ہے، فاتح خندق بھی کیا گیا ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے دونوں بیٹے بیمار ہوئے، تندرستی نہیں ملتی پئی،
نبی علیہ السلام نو پتا چلے آپ تشریف لے آئے حضرت فاطمہ تو زہرا دے گھر. فرمایا فاطمہ کی گل بیٹے ٹھیک نہیں ہو رہے؟ ابا جی کافی دنوں تو بیمار نے, ٹھیک نہیں ہو رہے. فرمایا نظر مان لو اللہ انہاں بچیاں نو شفا عطا کر دے گا. تے حضرت فاطمہ تو زہرا تے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے نظر من لئی کہ اللہ ساڈے بیٹیاں نو شفا دے دے, اسی 3 روزے رکھاں گے جے تو اللہ ساڈے پتراں نو شفا دے دے گا. نظر مننی چاہیے پر چنگی مننی چاہیے. جیڑی بندہ پوری کر سکتا وہی منے, تے جیڑی پوری نہ کر سکتا وہ نظر مننی بھی نہیں چاہیے. نظر من لئیے. ایک بندہ نظر مند ہے اللہ میرا کم کر دے میں بیت اللہ دا عمرہ کر کے آواں گا. نظر ہوئی نا اللہ میرا کم کر دے میں اینے روزے رکھاں گا, اللہ میرا کم کر دے پریشانی دور کر دے, اللہ میں تیرے رستے دے اندر اینا خرچ کراں گا. حضرت فاطمہ تے علی نے نظر مان لئی. اینا دی ایک لونڈی سی فضا انہیں بھی نظر مان لئی اسی 3 روزے رکھاں گے. اللہ پاک نے حضرت حسن تے حسین نو شفاواں عطا کر دیتیاں. اللہ اکبر کبیرہ. حضرت علی رضی اللہ تعالی عنہ ذرا غور کرنا, جدو انہاں نے نظر منی اللہ پاک نے شفا دیتی. ہن روزہ رکھن واسطے گھر دے اندر کوئی چیز نہیں سی تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ گئے نے ایک یہودی دے کر محنت مزدوری کرن واسطے, روٹی پکان واسطے. آٹا بھی کوئی نہیں. تو میرے دوستا علی نو مشکل کشا کہنا, علی نو حاجت روا کہنا. جو حاجت مند خود ہووے لوگو او نہیں حاجت روا ہندا. جو حاجت مند خود ہووے لوگو او نہیں حاجت روا ہندا. جنوں مشکلاں خود آون لوگو او نہیں مشکل کشا ہندا. مشکل آئی ہے گھر چ کھان واسطے کوئی چیز نہیں تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ گئے نے مزدوری کرن واسطے. حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ لکھ دینے شاہ مرداں یہودی دے گھر کرن گیا مزدوری. شاہ مرداں یہودی دے گھر کرن گیا مزدوری. اس تو اچا کون گرانا کرسی جو مغروری. کر کے کار جوان دے دانے شاہ علی کر لے آیا. جو گھر وچ تفسیر محمدی حافظ ذکر لے آیا. ساری رات یہودی دی مزدوری کی تھی. مزدوری کرنا کوئی جرم نہیں. اے جڑا پا کے اتے چوگے پا کے جمعراتاں کٹھیاں کرنا ہے جرم ہے. حضرت علی دا عقیدہ جمعراتاں منگنیاں نہیں بلکہ مزدوری کر کے حلال روزی کما کے بچیاں نو کھوانا حضرت علی دی سیرت ہے. یہ تھے ان علی دے نعرے مار دینے تے ٹھوٹے ہتھاں پڑے ہوندے نے تے جمعراتاں کٹھیاں کر دینے دکان. اے جی علی دا ملنگ جا رہا ہے. میرے علی نے کام نہیں کیتا. میرے علی نے محنت کیتی ہے, مزدوری کیتی ہے. جاؤں لے کے آئے تے حضرت فاطمہ نو کیا ہے فاطمہ جاؤں ذرا چکی چ پیس لیا نا یہ آٹا بنا لے. تے میرے نبی نے نا اپنی بیٹی نو چکی دیتی سی. چکی
بیٹی یہ اندر تو دانے پینے نے. تے حضرت فاطمہ دے ہتھاں چ چھالے پی گئے سن چکی گیڑ گیڑ کے. تے اج دیاں بیبیاں نو تے پیاسا آٹا پیسا لب جاندا ہے. ہن آٹا گنن والیاں مشیناں بھی لب گئیاں نے. تے ساڈیاں بیبیاں تے ہن بٹن دبانا بھی اپنے آپ نو توہین سمجھدیاں نے نا. بٹن بھی کوئی نال دے محلے چوں آ کے دبا جائے. تاں ہی تے بیماریاں ود گئیاں. بول دے نہیں. بیماریاں تے تاں ہی ودیاں. تے حضرت فاطمہ جاندیاں سن گھروں مسجد نبوی دے کولوں تے بیرے عثمان تو جا کے پانی بھر کے لیاؤندیاں سن. مشکاں چوک چوک کے حضرت فاطمہ نو اگے پیچھے نشان پہ گئے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھے. فرمایا فاطمہ تیرے ابے دے کول مال غنیمت آیا ہے, جا کے اپنے باپ نو کہہ کوئی لونڈی دے چھڑے کام کرن واسطے مال غنیمت دے وچوں. اللہ اکبر. حضرت فاطمہ حضرت آقا علیہ الصلوۃ والسلام دے کول جاندیاں نے. جا کے سوال کیتا. آقا فرماندے نے بیٹی جدوں رات نو بستر تے سون لگے 33 دفعہ سبحان اللہ پڑھ لیا کر, 33 دفعہ الحمدللہ پڑھ لیا کر, 34 دفعہ اللہ اکبر پڑھ لیا کر. بستر تے سون لگیاں اپنے بدن تے پھوک مار کے سو جیا کر. اللہ ساریاں تھکاوٹاں دور کر دیں گے. لوکاں واسطے لونڈیاں تے بیٹی واسطے وظیفے. سبحان اللہ. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے جوں لے آندے, جوں پیسے گئے. حضرت فاطمہ تو زہرا دی ایک خوبی سی, چکی گیڑ دیاں بھی قرآن پڑھ دیاں سن, آٹا گن دیاں بھی قرآن پڑھ دیاں سن, روٹی پکان دیاں بھی قرآن پڑھ دیاں سن. نظرہ غور کر لاہوریو میریو ماں بہنوں بیٹیو توجہ نہ سنو. اگر تو سیرت اپنانی ہے تے نور جان دی نہ اپنایا کر. انڈیا دی اداکاراں نو اپنی سیرت نہ اپنایا کر. انڈیا دے اداکاراں دیاں ریساں نہ کریا کر. پاکستان دیاں اداکاراں نو اپنا آئیڈیل نہ بنایا کر. اگر آئیڈیل بنانا ہی تے نبی دی بیٹی فاطمہ نو بنایا کر. تے جیڑی بی بی آٹا پیندی قرآن پڑھے, روٹیاں پکاندی قرآن پڑھے, آٹا گندی قرآن پڑھے. لاہوریو اور روٹی دا لقمہ جس پیٹ چ جائے گا بچے حسن تے حسین ہی پیدا ہون گے. تے آج کی ہے, آج ٹی وی لگا, ٹی وی سامنے تے آٹا گن دے میں ذرا بٹن مروڑیا جے نا, صحیح ٹیشن نہیں لگا, بٹن مروڑو انڈیا لاؤ انڈیا. تے جیڑی بی بی آٹا گن دی ٹی وی ویکھے, فلماں ویکھے, ڈرامے ویکھے, جیڑی بی بی آ روٹیاں پکاندی بھی ڈرامے ویکھے, تو روٹی دا لقمہ جس پیٹ چ جائے گا پھر بچے سلطان رہی پیدا ہون گے نا. وہ بول دے نہیں. اگر چاہنی ہے بچے امام بخاری پیدا ہون, امام مسلم پیدا ہون, اگر چاہنی ہے سید داؤد غزنوی پیدا ہون, تے میری بہنا آٹا گن دی پکاندی اللہ دے قرآن دی تلاوت کریا کر. حضرت فاطمہ دی سیرت نو اپنا. حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ نے آٹا گنیا, روٹی اجے پکائی گئی, باہر دروازے تے دستک دین والا دستک دین دا. پوچھیا کون ہے؟ فرمایا میں مدینے دا مسکین ہاں, میں کئیاں دناں دا بھکھاواں. فرمایا حسن جی ابا جی. فرمایا روٹی لے آ کے اس مسکین نو دے دے. او روٹی جڑی پکی سی اس مسکین نو دے دیتی. پھر دوسرا آیا, دوسری روٹی پکی ہے, توے تو تھلے لتھی ہے, ایک ہور آ گیا ہے. ایک کون ہے؟ فرمایا میں جیل دا قیدیاں, آج مینوں بڑے دن ہو گئے نے میں روٹی نہیں کھادی. اللہ اکبر. فرمایا سن بیٹے دوجی روٹی لے آ کے اس قیدی نو دے دے. اللہ اکبر. دوسری نو دے دیتی ہے. یہ جے تیسری پکن ڈئی ایک اور آ گیا ہے, یہ چھوٹا جہا بچہ ہے. پوچھیا تو کون ہے؟
یہ روئی جاندہ ہے، نکا جہا بچہ ہے. فرمایا میری ماں بھی مر گئی ہے، میرا باپ بھی مر گیا ہے، میں مدینے دا یتیم ہاں، منو بھوک بڑی لگی ہے، کئی دن ہو گئے نے علی جی میں کھانا نہیں کھادا. فرمایا حسن تیسری روٹی لے آ کے اس یتیم نو دے دے. ابا جی آخری روٹی ہے، اسا کھانا نہیں کھادا، اسی بھی بھوکے ہاں. فرمایا فاطمہ اے بھی روٹی یتیم نو دے دے، یتیم کھانا کھائے گا عرشاں تے رب راضی ہو جائے گا. محمد دی بیٹی تے محمد دے نواسے اج روزہ رکھ کے ہی گزارا کر لیں گے. تے ہون ساڈے گھر چ اینا رزق ہے تے کدی شکرانے دا لفظ ہاں اپنی زبان چو ادا نہیں کیتا. جدوں بول دی اتریا جدن دی تیرے گھر آئی میں ویکھیا کی ہے. جیڑی بی بی نہ شکری کر دی ہے نا خاوند دی، قیامت دے دن او عورت جہنم دا بالن بنے گی. جیڑی بی بی نو تھوڑا ملے زیادہ ملے تو پھر بھی کہے الحمدللہ. اللہ کہندے نے تو زمین تے شکر ادا کیتا ہے، میں تیرے خاوند دی مٹی نو سونا نہ بناواں تے مینوں بھی رحمان کنے کہنا ہے. ایک دوسرا شان نزول سنیے. ایک بندہ آیا حضرت علی کو، کہنے لگا علی جی کچھ چاہیے، بڑے دن ہو گئے نے کوئی چیز نہیں. فرمایا اندر حسن نو بھیجیا، کوئی بیٹے 6 درم پے نے، 6 درم تو لے آ کے نا اینو دے دے جڑا منگن واسطے آیا. تے حضرت فاطمہ آندیاں نے علی جی اے 6 درماں دے وچوں گھر دا سودا لے ہونا ہے، گھر دیاں چیزاں مکیاں نے وہ لے ہونیاں نے، تے ہے بھی 6 درم ہی نے. فرمایا فاطمہ محمد دی بیٹی ہو کے علی دی بیوی ہو کے تیرا توکل اللہ تو اٹھ گیا تے درما تے آ گیا. اللہ اور دے گا. وہ 6 درم چوک کے اس منگن والے نو دے دیتے جیڑا آن کے جن نے سوال کیتا ہے تے اجے دیتے ہی نہیں. تے ایک بندہ آ گیا اونٹ لے کے، اونٹ انہیں اونٹ پڑیا، انہیں کہا علی جی اونٹ لینا جے. حضرت علی آندے نے میرے کو پیسے ہی کوئی نہیں، میں تیرا اونٹ کیویں خریدا، میرے کو تے کوئی پیسہ نہیں. وہ کہنے لگا جی تھی اس طرح کرو اونٹ میرے کو للو، اونٹ ویچ کے نا تے میرے پیسے مینوں دے دیا جے، جڑا منافع ہوئے آپ رکھ لیا جے. حضرت علی کہنے لگے 10 کنے پیسے لینے نہیں. آندا جی 60 درم لینے نے، 60 درم. حضرت علی نے اونٹ پھڑ لیا، یہ نہیں کیا کٹ کر لے اجے لے آئیے. ایک بندہ ہور آ گیا، فرمایا علی اونٹ دینا ہی. فرمایا دینا. کنے پیسے لینے نہیں؟ حضرت علی آندے نے میں نہیں منگنے، تو آپ ہی دے چھڑ. وہ آندا جی میں تے اس اونٹ دے نا 120 درم دیاں گا. لیا کنے دا ہی 60 درم دا تے دیاں گا کنے 120 درم میں دیاں گا. حضرت علی آندے نے لے جا. وہ 120 درم دے گیا. 60 درم حضرت علی نے اونٹ والے دے دیتے تے 60 درم آپ رکھ لے. حضرت فاطمہ دی گود دے اندر حضرت علی نے 60 درم جا کے رکھے. فاطمہ آندیاں نے 6 درم دے چلے گئے، گھر چ پیسہ کو نہیں. ہن علی جی کٹھے ہی 60 آ گئے. فرمایا فاطمہ اللہ نے قانون بنایا ایک خرچ کرو گے او دے ایوچ 10 دیاں گا. اسا 6 خرچ کیتے نے، رب نے 60 دے چھڑے. تے جدوں ایویں دی خاوند بیوی ہون نا آپس اللہ تے بھروسہ، اللہ تے توکل ہوئے تے رب اس گھر دے اندر کدی رزق دی کمی نہیں ہون دیندا. تے جتھے 24 گھنٹے ہی رونا دھونا ہوئے نا، شکر گزاری نہ ہوئے، خاوند دی نشکری ہوئے، اللہ دی نشکری ہوئے، رب اتھوں رزق دے ڈیرے ویسے ہی چک لیندا ہے. حضرت علی رضی اللہ تعالی عنہ سنیے میرے آقا نو حضرت علی دے نال کنا پیار ہے، کنی محبت ہے.
किन्नी अकीदत है। और मैं तेनू हदीस सुनावा, ऐ सिलसिला सैया मेरे हाथ दे अंदर है ते जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, सुन लो, हजरत अम्मा जी उम्मे सलमा इस हदीस दियां रावी ने। नबी दी प्यारी बीवी अम्मा जी उम्मे सलमा फरमांदियां ने, मन आहब्बा अलियन फकद आहब्बनी। असी साडा अकीदा जेड़े दिल च अली दा बुगद है वो बंदा मोमिन। बोलिए बोलिए, बंदा मोमिन नहीं। जिदे दिल च अली दा बुगद है वो मोमिन नहीं। जिथे बुगद है अली दा वो मोमिन नहीं। जेड़ा मोमिन है ओदे दिल च अली दा बुगद हो सकदा नहीं। मेरे नबी ने म्यार कायम कीता है। म्यार की है? फरमाया मन आहब्बा अलियन फकद आहब्बनी व मन आहब्बनी फकद अहब्बल्लाहु अज़्ज़ा व जल्ला व मन अबग़ज़ अलियन फकद अबग़ज़नी व मन अबग़ज़नी फकद अबग़ज़ल्लाहु अज़्ज़ा व जल्ला। सिलसिला सैयदी हदीस नंबर 3579 है। जग्गां दे पीर फरमांदे ने, जिन्ने अली ना मुहब्बत कीती उन्हें मेरे ना मुहब्बत कीती, जिन्हें मेरे ना मुहब्बत कीती उन्हें अल्लाह ना मुहब्बत कीती, जिन्हें मेरे ना बुग़्ज़ रखिया है उन्हें अल्लाह ना, जिन्हें अली ना बुग़्ज़ रखिया है उन्हें मेरे ना बुग़्ज़ रखिया है, जिन्हें मेरे ना बुग़्ज़ रखिया है उन्हें अल्लाह ना बुग़्ज़ रखिया है। हदीस नंबर 2 जग्गां दे पीर फरमांदे ने, मन अजा अलियन फकद अजानी। जिन्हें मेरे अली नू गाली दी, तकलीफ पहुंचाई है, उन्हें तहकीक मनु मुहम्मद नू तकलीफ पहुंचाई है। आका फरमांदे ने, मन सब्बा अलियन फकद सब्बानी। जिन्हें अली नू गाल कड्डी है उन्हें मैनू मुहम्मद नू गाली दी है। आना एक सफर तो सहाबा वापस आए। हजरत अली रजी अल्लाह तआला अन्हु ने रात के अंदर एक लौंडी जेड़ी है ओनू लैके हजरत अली अलग हो गए, क्योंकि जेड़ियां लौंडियां सन उन्हां नाल निकाह दी इजाजत नहीं, निकाह तो बगैर ही बंदा रख सकता है। सहाबा ने बुरा महसूस किया। 4 बंदे आंदे ने, असी जाके अली दी शिकायत जेड़ी है आमिना दे लाल नू लावांगे। ये आए ने, जग्गां दे पीर ना एक बंदे ने शिकायत की थी अली दे बारे च। मेरे नबी ने मुंह दूजी तरफ फेर लिया। दूसरा आउंदा है वो शिकायत करदा है, मेरे आका ने दूसरे पासे मुंह फेर लिया। तीसरा आउंदा है वो भी अली दा गिला करदा है, मेरे नबी ने दूसरे पासे मुंह फेर लिया। चौथा आउंदा है वो भी मेरे अली दा गिला करदा है, मेरे पैगंबर ने फिर मुंह फेर लिया। ते आका दा चेहरा जेड़ा है वो गुस्से नाल जेड़ा सुरख हो जांदा है। ते जग्गां दे पीर फरमांदे ने, अन्ना अलियन मिन्नी व अना मिन्हो व हुवा वलिय्यु कुल्ली मोमिनिन बादी। और गल सुन लो, मेरे अली दा गिला करने वाले हो, अली मेरे विचों है, मैं मुहम्मद अली विचों हां। अली बोलो, अली मेरे विचों है, मैं मुहम्मद अली विचों हां। ते मेरे तो बाद जेड़ा मोमिन है ओ अली नू अपना दोस्त समझेगा। की समझेगा? अली नू। बोलो, हजरत अली नू अपना दोस्त समझेगा। ते आका फरमांदे ने, ला युहिब्बु अलियन मुनाफिकुन वला युबग़िज़ुहु मोमिनुन। फरमाया अली सुन ले, कोई दुनिया दा मुनाफिक जेड़ा वो तेरे नाल मुहब्बत नहीं कर सकदा, वो तेनू पसंद नहीं करदा। ते कोई दुनिया दा मोमिन जेड़ा वो तेरे नाल प्यार करन तो बगैर रह ही नहीं सकदा। आइए एक और हदीस सुनिए। फरमाया अली अंता मिन्नी वाना मिनका, तू मेरे विचों है, मैं मुहम्मद तेरे विचों हाँ। ते आका अलैहिस्सलाम फरमांदे ने, दुनिया दे अंदर ते आखिरत च अली मेरा सरदार है।
علی میرا حبیب ہے میں علی دا حبیب ہاں علی میرا حبیب ہے میں علی دا حبیب ہاں جیڑا علی دا دشمن ہے او میں محمد دا دشمن ہے جیڑا علی دا دوست ہے او میرا دوست ہے جیڑا علی دا دشمن ہے وہ میرا دشمن ہے اللہ اکبر جیڑا میرے تو بعد علی تیر نہ بغض رکھے گا وہ برباد ہو جائے گا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اما جی عائشہ صدیقہ ایک دن کول بیٹھیاں نے تے حضرت مستدرک حاکم دی سکے بند حدیث ہے آقا فرماندے نے ادولی الا سید عرب فرمایا بلاؤ جیڑا عرب دا سردار ہے حضرت اما عائشہ فرماندیاں نے سونیا عرب دے سردار تے تسی ہو آقا علیہ السلام فرماندے نے نہیں میں اولاد آدم دا سردار ہاں میرا علی جڑا عرب دا سردار ہے رضی اللہ تعالی اچھی کہہ دے ہو رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں آج میں ایک حدیث پڑھی ہے دنیا دے لوگوں علی او شخصیت ہے ان اللہ امرنی ان ازوجا فاطمہ من علی آقا فرماندے نے اے حدیث جیڑی ہے الموجم الکبیر تبرانی دی حدیث ہے جگاں دے پیر فرماندے نے اللہ نے منو آسمان تو وحی کیتی ہے فرمایا میرے محبوبہ میں علی دا نکاح فاطمہ نہ کر چھڑے ہے فاطمہ جوان ہوئیاں نے حضرت ابو بکر و عمر رضی اللہ تعالی عنہما فرمایا فاطمہ دا رشتہ لبو اے مروج الزہب مسعودی دی کشف الغمہ علامہ اربلی دی کشف الغمہ فی معرفت الائمہ الارشاد شیخ مفید دی 3 کتاباں نے شیعہ دیا 3 کتاباں دا حوالہ فرمایا ابو بکر و عمر رشتہ دے لبو ایسرا مدینے تو باہر گئے نا تے علی اونٹ چار دینے پہ تے حضرت ابو بکر آندے نے علی اگر تیرا رشتہ نبی دی بیٹی فاطمہ نہ ہو جائے تے تینوں کیسا لگتا ہے تے حضرت علی دی آنکھاں جو آنسو آگے فرمایا ابو بکر دیوے ہو سکھی دینے جڑے بل جان واپس آئے سونیا فاطمہ دا رشتہ لب پایا فرمایا کدا انتخاب کیتا ہے علی دا سبحان اللہ علی نو بلایا گیا علی حق مہر بنن واسطے کوئی چیز ہے ہی تے اینی غربت ہی تے وینے آ نا بیٹی دا رشتہ ویکھن جانا ہے کوٹھی کڈی وڈی ہے پیسہ کنا کو ہے خدا دی قسم دین نو مقدم رکھ کے بیٹیاں دے رشتے کرو اللہ برکتاں آپ ہی پا دے گا دین نو مقدم رکھیا کرو اگر تیری بیٹی دے نصیب چنگے ہوئے تے اللہ مٹی نو بھی سونا بنا دے گا حضرت علی دے کول اپنا مکان بھی نہیں سی جدو نبی پاک نے حضرت فاطمہ دا رشتہ مکان بھی حضرت نعمان نبی دے صحابی نے او دا مکان کرائے تے نبی پاک نے لے کے دیتا کرائے تے کانیاں دا اتے چھت پیا سی کانیاں دا جڑا حضرت علی دا گھر سی علی کو چیز ہے اللہ رسول چیز کوئی نہیں ایک زرہ تے ایک تلوار ہے تے اے میں ویچوں نا حضرت علی مدینے دے بازار چے ویچن واسطے ٹر گئے ویچ دیاں میرے نبی دا عثمان مل جاندا ہے عثمان آندے نے علی کدھر آئے ہو اے نبی دی بیٹی فاطمہ نہ رشتہ طے ہو گیا ہے حق مہر بنن واسطے چیز کوئی نہیں میں زرہ تے تلوار ویچن آیا علی کنے پیسے ملتے نے فرمایا کوئی 80 درم دیندا ہے کوئی 90 درم دیندا ہے میرے عثمان نے اپنی جیب چ ہاتھ مارے ہے 480 درم نکلے سارے ہی علی نو دے دیتے سبحان اللہ تلوار پھڑ لئیے سرا پھڑ لئیے ایسرا کر کے علی ٹر پے پیچھو عثمان نے آواز دیتی علی واپس آؤ فرمایا زرا بھی لے جا تلوار بھی لے جا زرا پہن کے تلوار پکڑ کے علی جہاد تو کریں گا سواب عثمان نو ملے گا
تے نبی پاک کو حضرت علی گئے نا تے او 480 درہم نبی دی گود چ سٹ دیتے. فرمایا علی جرا بھی لائے تلوار بھی لائے ہیں تے پیسے بھی لائے. تے علی آندے نے سونے اج مدینے دے بازار چ عثمان مل پیا. نبی دیاں اکھاں چوں آنسو آ گئے. میرے آقا انہاں سکیاں نو درہماں نو الٹ پلٹ کردے نے تے نال فرماندے نے ما ذرا عثمان ما عمل بعد اليوم. اج تو بعد تو عمل نہ بھی کرے تو تاوی جنتی ہے. میرے علی برات لے کے گئے مسجد نبوی دے اندر نکاح کرنے واسطے گئے. نبی نے نظر ماری ابو بکر و عمر نظر نہیں آئے. فرمایا علی نکاح دے گواہ تے لے کے نہیں آیا. حضرت علی دی طرفوں نکاح دے گواہ میرے ابو بکر و عمر بنے نے تے فاطمہ دی طرفوں نکاح دا گواہ میرا عثمان بنیا ہے. جے انہاں دے ایمان تے شک کرے گا پھر حضرت علی دا نکاح فاسق ہو جائے گا. تینوں حیا نہیں آؤندی علی دے نکاح دے سارے پیسے میرے عثمان نے دیتے نے تے رشتہ تے ابو بکر و عمر نے کیتا تو انہاں نو گالیاں دینا انہاں دے ایمان تے شک کرنا. ہن شام دا ویلا ہے نکاح ہویا ہے تے نبی دی لاڈلی بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جی دے بارے چاکا نے فرمایا سی جنت دیاں عورتاں دی سردار میری فاطمہ ہوئے گی. جن نے فاطمہ نو دکھ دیتا ہے انہیں منو محمد نو دکھ دیتا ہے. تے بیٹیاں نو گھراں چوں ٹوریا بڑی مشکل جاندا ہے. انہاں ماپیاں نو پوچھنا چاہیے جنہاں ٹوریاں نے. دھی بھی دیتی جہیز بھی دیتا ہے کھانا بھی کھلایا تے جان لگے ہاتھ بھی جوڑے اگر ساڑی بچی کو کوئی غلطی ہو جائے تے اللہ واسطے معاف بھی کر دیا. فاطمہ نو ٹورے لگے تے جگاں دے پیر نے فاطمہ نو سینے نہ لایا تے آقا فرماندے نے فاطمہ تینوں میں وہ پیار نہیں دے سکیا جیڑا پیار تینوں ختیجہ الکبریٰ دیندی رہی ہے. میں محمد صلی اللہ علیہ وسلم میں تینوں او پیار نہیں دے سکیا جیڑا پیار تینوں ختیجۃ الکبریٰ دیندی رہی سی. ماواں والے پیار کائنات دے اندر دے بھی کوئی نہیں سکدا. ہزاراں رشتے ایک پاسے ہون تے تیری ماں دے ناتے دا مقابلہ کوئی نہیں. تے نال ہی آقا فرماندے نے فاطمہ کان کھول کے سن لے میرا علی بڑا غریب ہی اے دیکھو لوگ زندگی چ کسے چیز دا مطالبہ نہ کری. اسی تے تیاں نو ٹورنے ہاں پتر ایک گل کرے تو اگو دو سنانیاں نے جیڑی چیز دی ضرورت پہ گڈ کے منگنی ہے اور تیاں نو ٹورن دے طریقے سکھنے نہیں تے میرے محمد کو لو سکھ لے. پوری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے علی بڑا غریبی یہ کولو کسے چیز دا مطالبہ نہ کری. تے حضرت علی ایک دن آندے نے فاطمہ اینی عمر دیر ہو گئی ہے کدی تو آج تک میرے کو کوئی چیز نہیں منگی کسے چیز دا تو کدی مطالبہ نہیں کیتا. بیویاں دے مطالبے تے خامدہ کولو مک دے ہی نہیں تے تو کدی آج تک مطالبہ نہیں کیتا. حضرت فاطمہ دیاں چیخاں نکل گئیاں فرمان لگیاں علی جدن میرے باپ نے میرے ہاتھ نو تھوڑے ہاتھ وچ دیتا سی
نال بھی گل کئی سی علی غریب بڑائی یہ کو کسی چیز دا مطالبہ نہ کری. تینوں ٹر دیا ماں نے مت دیتی تیے میری ایک گل دا خیال رکھی سارے جگ نال پاوے نہ بنے تیری صلح ایک خاوند دے نال رکھی جتھے تیرا خاوند پیر رکھے اوتھے اپنے سر دے وال رکھی. پھر زندگی کیسی گزری. حضرت علی رضی اللہ تعالی محدثین نے لکھیا علی دا صرف 4 فٹ قد سی 4 فٹ تے طاقت اینی خیبر دا قلعے 9 قلعے سن 9 8 فتح ہو گئے تے ایک فتح ہی نہیں ہو رہا. آقا فرماتے رہے بھی سو جو سارے صبح ہوئے گی نا میں جھنڈا اونوں دینا جدے نا اللہ تے او دا رسول پیار کردا ہے تے او اللہ تے او دے رسول نہ پیار کردا ہے. حضرت عمر آندے نے میرے دل چ نہ کدی کوئی گل نہیں سی آئی کہ بات دی خواہش نہیں سی ہوئی تے خواہش ادھر میرے دل چ بھی میں بھی ذرا نا ٹور شور کٹ کے کدی نبی پاک دے آیا نو جاواں کدی ادھر نو جاواں کہ اے جھنڈا اج کدی مینوں مل جے نا. تے ابو بکر آندے نے مینوں رات نیندر ہی نہیں پئی کہ نبی نے اعلان ہی ایسا کر چھڈیا ہے کہ میں جھنڈا انہوں دینا ہے او اللہ تو دے رسول نہ پیار کردا ہے اللہ تے او دا رسول او دے نہ پیار کردا ہے. صبح ہوئی نا جگاں دے پیر فرماندے نے اینا علی ابن ابی طالب فرمایا علی بن ابو طالب کتے وے صحابہ نے حیران رہ گئے تے علی ساڈے وچ موجود بھی نہیں سی. علی کتے الگ لمے پے سن. ہاں کیا جی وہ تے ادھر نے تے انہاں دیاں اکھاں دکھدیاں نے اکھاں. فرمایا لے کے آؤ علی نو لیا گیا. فرمایا اللہ رسول اکھاں خراب ہو گئیاں نے تے میں لیٹیا سا. جگاں دے پیر نے اپنی لب کڈی تے علی دیاں اکھاں چ پا دیتی. ہائے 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 اے لب ویکھ لے کوڑے کھواں چ ڈگے تے مٹھے کر دے. اور مدینے تو بدر نو جائیے نا کنواں رستے چاہندا ہے جس کنویں چ میرے نبی نے لب پائی او دا پانی اج بھی میٹھا ہے. اے لب جابر دی ہانڈی چ ڈگ دی ہے تے 1300-1400 دا لشکر کھا جاندا ہے تے ہانڈی مکدی نہیں روٹی مکدی نہیں نہ بوٹی مکدی ہے. اے لب جیڑی ہے عبداللہ بن عتیق دی ٹوٹی پنڈلی تے لگ دی ہے تے اللہ ہڈیاں نو جوڑ دیندا ہے. اس لب دے کیا کہنے اے لب علی دیاں اکھاں چ پئی ہے. حضرت علی آندے نے پوری زندگی میریاں اکھاں پھر خراب ہی نہیں ہوئیاں. نبی علیہ السلام نے فرمایا علی اہل جھنڈا تلوار دیتی تے سامنے کون ہے مرحب جیڑا 10 بندیاں نہ کلا لڑدا سی اینو ماں نے اپنی جان تے علی نو ماں نے اپنے ایمان تے. سبحان اللہ. حضرت علی گئے تے میرے آقا سجدے جی ڈگ پہ اللہ اللہ میں علی نو بھیج دیتا ہی
بڑے دن ہو گئے نے خیبر فتح نہیں ہو رہا، 8 قلعے فتح ہو گئے، 9واں قلعہ فتح نہیں ہو رہا۔ نبی نے دعا کی تھی، مرحب ویکھ کے نا علی دے قد ول تے اچھی اچھی ہسن لگ پیا، آنا علی جاننا مینو مرحب کہندے نے، مرحب تے میں بڑا جنگجو، بڑا بہادر تے بڑا پہلوان آدمی ہاں تے تو میرے نال لڑن آ گیا۔ حضرت علی آندے نے تینوں لوگ مرحب آندے نے تے میری ماں نے میرا نام حیدر رکھیا۔ انہیں وار کیتا ہے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے وار روکیا، تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہوں کہیں دینے میں تیرے کلے نہ لڑن آیا، 5 بندیاں نہ نہیں لڑن آیا۔ انہیں چفیرے ویکھیا میرے نہ کیڑے 4-5 ہور آ گئے نے، انہیں ویکھیا علی نے ماری تلوار سر قلم کر کے پرا کی تھا، کیونکہ جنگ دے اندر کافر نو دھوکا دینا وہ بولو تے صحیح جائز ہے۔ قلعہ فتح ہو گیا، او جڑا دروازہ سی نا خیبر دا جنوں 40 بندے نہیں سن چک سکتے، میرے علی نے کلے نے دروازہ چک چھڑیا۔ مومنہ نے صحابہ نے نعرہ مار دیتا، علی اتنے جنگ جو سن تے جدو غزوہ خندق ہویا مدینے دے چفیرے خندق کھو دیئے، کافر سارے آگے نے، خندق تے پہنچے تے ایدنا کافران دے اندر عمر بن عبد ود بڑا جنگجو، بڑا دلیر آدمی ہے تے بڑا فنکار آدمی ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ غزوہ خندق تے موجود نے تے کوڑے تے چڑھے آتے آندہ حل میں مبارسن، کوئی ہے میرنا مقابلہ کرنے والا؟ حضرت علی رضی اللہ تعالیٰ نو کہیں نے سونیا اجازت دیو، فرمایا علی چپ رہے، پھر آندہ حل میں مبارسن، کوئی ہے میرے نہ مقابلہ کرنے والا؟ آقا علیہ السلام فرماندے نے علی اجے جواب نہیں دینا، پھر کہندہ کوئی ہے میرے نہ مقابلہ کرنے والا؟ تے آقا فرماندے نے علی ہن تیار ہو جاؤ۔ جگاں دے پیر نے اپنی تلوار ذوالفقار حضرت علی رضی اللہ تعالی عنہ نو دے دیتی ہے، علی ادھر ٹر پے تے جگاں دے پیر سجدے چ ڈگ پے، اور رب مندہ لاہوریو سجدیاں چ ڈگ ڈگ کے مندہ، چمٹیاں تے تپلیاں تے سرنگیاں نہ رب نہیں مندہ، سجدیاں چ ڈگ ڈگ کے رب مندہ۔ پوری کائنات دا سردار سجدے چ پے کے رب نو منا رہا تے تو کیوں نہیں مناندا؟ علی چلے تے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام ویکھ حالت پاک نبی نے سر سجدے وچ پایا، ویکھ حالت پاک نبی نے سر سجدے وچ پایا، کرن دعائی مولا اگے رکھ لئی شرم خدایا، یا اللہ عبید اللہ میں تو لے لیا روز بدر دے، پا شہادت حارس دا پت وڑیا وچ قبر دے، اس تو پیچھے حمزہ آیا عبد المطلب جایا، او
بھی لے لیا وچ احد دے لے لیا میتھوں آپ خدا آیا تے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماتے نے اج میں علی برا نو اپنے نو بھیجیا خاطر تیری ایکو ساک باقی ہے میرا ربا بان پنی میری ایکو ہی اللہ میرا رشتہ رہ رہا ہے تو تھانوں پتا دمادہ نہ پیار اللہ اے علی نہیں اے علی میرا دماد بھی ہے فاطمہ تو زہرا دا شوہر بھی ہے اللہ علی میرا پرا بھی ہے اللہ اج میں علی برا اپنے نو بھیجیا خاطر تیری کوئی سا کے باقی میرا ربا بان بنی میری امر آئے خندق چ اترے ہے حضرت علی بھی اترے کہ آقا نے فرمایا سی علی پہلو وار نہیں کرنا پہلو انہوں دعوت دینی تینہ گلہ نہیں پھر پہلی گل ہے کلمہ پڑھ کے مسلمان ہو جا دوجی گل ہے واپس چلا جا تیسری گل ہے ساڈے مقابلے تو باز آ جا پہلی گل کہی فرمایا عمر تیرے بارے چ سنیا ہے کہ تو تین گلاں مان لینا پہلی گل ہے کلمہ پڑھ لے اگو اچھی ہس کے آندا علی کلمہ پڑھنا ہوندا تے تیرے نال برابر تے میں لڑن واسطے اتردا یہ گل نہیں ہونی تے دوجی گل ہے پھر واپس ٹر جا آندا واپس جاواں گا تے مینوں مکے دیاں عورتاں تانے دین گیاں ایڈا وڈا بندہ ہو کے ایڈا جنگجو ہو کے تے چھوٹے جے علی کو ہار کھا کے واپس آ گیا اے نہیں ہو سکتا حضرت علی نو آندا علی تو واپس ٹر جا فرمایا اے عمر تو واپس جائے تینو عرب دیاں عورتاں تانے دین گیاں تے جے علی واپس ٹر گیا اینو جنت دیاں حوراں تانے دین گیاں انہیں وار کیتا ہے علی نے اپنی ڈال تے روکے ہے ڈال نو کٹ کے علی دے متھے تے تلوار لگ دی ہے زخمی ہو گیا ہے میرے علی نے تلوار ماری ہے اے جڑا عمر ہے اے دے سر نو چیر دی ہوئی چھاتی تک پہنچ جاندی ہے میں قربان جاواں اللہ نے علی دی وجہ تو خندق بھی فتح کرا دی تھی تو ماں پہ گئیاں شام عراق دے اندر ملکاں کہ علی نے عمر بن عبد ود نو قتل کر دیتا ہے عمر دا نا بڑا سی تے تاجر آئے شام دے وچوں مدینے چ کہنے لگے یارو بندہ علی تے ویکھیے جنہیں عمر نو قتل کیتا ہے رضی اللہ تعالی پتہ کیتا صحابی آندا اے نا مسجد نبوی دے ایسرا دروازے دے بیک سائڈ تے جاؤ تے کانیاں دی چھت ہوئے گی او دے تھلے ایک بندہ بیٹھا ہوئے گا او دا نا ہی علی ہے وہ تاجر جدو گئے نا تے حضرت علی سکے ٹکر پانی جی ڈوب ڈوب کے کھان ڈے انہاں جدو قد ویکھیا حالت ویکھی پھر کوٹھی تے کوئی ہے کو نہیں بنگلہ تے کوئی ہے کو نہیں تے سکے ٹکر پانی انہیں کیا ہے اس بندے نے مقابلہ کرنا ہے عمر دا یہ نہیں انہیں دھوکا کیتا سانو دسن والے یہ پھر واپس گیا نہیں یار تو کدے کول کلیا سانو اے علی کول اوے او بندہ نہیں وہ تو سکے ٹکر کھان دیا ہے انہیں مرحب نو انہوں عمر نو کی قتل کرنا سی آندا آؤ پھر میرے نال لے کے آئے نا تے حضرت علی سکے ٹکر کھا رہے نے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تاجر پوچھ دیں علی سکے ٹکر کھانا ہے تے تیرے چ اینی طاقت بھی نہیں تے قد بھی ایڈا وڈا نہیں تے مرحب نو تو قتل کیویں کر لیا ہے حضرت علی آندے نے
سانو اپنی جان تے مان نہیں ہوندا، سانو اپنے ایمان تے رحمان تے مان ہوندا۔ اوتھے جان نہیں لڑدی، ساڈا ایمان لڑدا ہے۔ سبحان اللہ، سبحان، ساڈا ایمان لڑدا ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن پھر ٹکر ڈوب ڈوب کے کھاندے نے، عید الفطر دا دن، ایک بندہ آندا ہے آن کے آندا علی جی اج تے عید دا دن تے تسی سکے ٹکر پانی چ ڈوب ڈوب کے کھاندے ہو پے۔ حضرت علی آندے نے تیری اج عید ختم ہو جائے گی، میری اج بھی عید ہے، میری کل بھی عید ہے، میری پرسوں بھی عید ہے۔ آندا جی او کیویں؟ عید الفطر تے ایک دن دی ہوندی ہے تے میرے علی نے لاہوریو جڑا جواب دیتا ہے لکھاں من سونا ہوئے لے کے لے جو۔ علی آندے نے مومن دا دن جیڑا ہے گناہ کولوں بچ کے گزر جائے، اللہ دی عبادت چ گزر جائے، مومن واسطے عید دا دن ہی ہویا کردا ہے۔ میرے بھائی، حضرت علی رضی اللہ تعالی عنہ دیکھ لو، توجہ میرے وال، میرے علی او شخصیت نے میں قربان جاواں جنہ نے پوری زندگی کدی تہجد نہیں چھڈی۔ میرا علی او ہے جڑا قرآن دا قاری ہے، میرا علی او ہے جڑا علم الناف دا مصنف ہے۔ ہائے ہائے، میرے علی نے پنگاں کوٹیاں، بولو بولو دے صحیح، میرے علی نے چمٹے بجائے نے، قبراں تے مجاور بن کے بیٹھے نے، کوئی قبر پکی بنائی ہے؟ وہ بولو، علی نے ذوالجناح کڈے، علی نے اور لوگوں سینہ کو بھی کیتی ہے، حضرت علی نے ماتم کیتا ہے، حضرت علی نے رخساراں نو پٹے، حضرت علی نے وال نوچے نے، حضرت علی نے جڑیاں بانگا اے دیندے نے، اذان علی نے دتی ہے، جیڑا کلمہ اے پڑھدے نے 5 جزاں والا علی نے پڑھیا ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اور لوگوں مدعا کیتا ہے معاذ اللہ، جا جا میں اعلان کرنا جیڑا عقیدہ تیرا ہے اگر حضرت علی کو لو ثابت کر دے، رب کبریا دی قسم پوری زندگی اس ذاکر دیاں جتیاں چکن واسطے تیار۔ جتھے پکی قبر نو ٹان دا وقت آیا تے بت نو گراندا آیا، اتھے آقا نے علی نو بھیجیا رضی اللہ تعالی عنہ۔ علی دا عقیدہ بھی اپنا ایویں نا چرس دا سوٹا لا کے پنگ پی، علی ہم تیرے ہیں جہنم کے لیے، وہابی بتھیرا بندے دا پتر نہ۔ نبی علیہ السلام نے فرمایا سی، سنیے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا عقیدہ نوٹ کیجئے۔ علی نو حضرت ابو بکر نہ بھی پیار ہے تے حضرت عمر نہ بھی پیار ہے۔ حضرت علی و شخصیت ابو بکر دے دور چ بھی چیف جسٹس رہے، عمر دے دور چ حضرت عثمان دے دور چ، تے جیڑا فیصلہ کسے کو نہیں سی نہ ہوندا وہ حضرت علی کر دے سن۔ تے نبی نے دعا کیتی سی، اللہ میرے علی نو سردی نہ لگے، گرمی نہ لگے۔ علی گرمیاں دے اندر سردیاں والے کپڑے پاندے سن، سردیاں دے اندر گرمیاں والا لباس پہندے سن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یہ نبی نے دعاواں دتیاں تے جدوں بھی سمجھایا ہے، فاطمہ نو کیا نا علی نے، میں ابو جہل دی بیٹی نے شادی کرنا چاہنا، تے فاطمہ ناراض ہو کے آ گئی۔ آقا فرماندے نے، فاطمہ اگے تو اثر ویلے ٹر جانی ہے، جی شام پہ گئی ہے، گھر نہیں جان ڈئی۔ سونے میں علی نہ ناراض ہو کے آئی ہوں، علی نے یہ گل کہی ہے تے آقا کی فرماندے نے، فاطمہ تو علی نہ ناراض ہو کے آئی ہے، اس حالت فوت ہو جاندی محمد نے تیرا جنازہ بھی نہیں سی پڑھانا۔ تے آپ نکلے،
مسجد نبوی دے کچے سین چلی لیٹے نے. ابا فرماتے ہیں قوم یا ابا تراب، قوم یا ابو تراب اٹھنا بھائی. ابو تراب کان کھول کے سن لے، محمد دے دشمن دی بیٹی تے محمد دی بیٹی ایک گھر چ نہیں رہ سکتی. فاطمہ نو کیویں سمجھایا اور علی نو کیویں سمجھایا. یہ نہیں کہ بچی نے آن کے شکایت لائی پھڑ لو ڈنڈا تے جوائی کٹنے شروع کر دے. ساڈے عموماً معاشرے چ ہوندا اس طرح ہی ہے. اہی 7-8 بھرا کا دے واسطے ہاں. ایک گل کرے گا کو 4 سنائی تے جے کوئی ہور گل کی سانو دسی تے پاسے اہی پنا گے. تیاں ایویں وسائی نہیں ہیں. وہ تھی نو وسان دا طریقہ سکھنا ہی تے میرے محمد کو سکھ صلی اللہ علیہ وسلم. علی نو وکھرا سمجھایا ہے تے فاطمہ نو وکھرا سمجھایا. اس واسطے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال میرے نبی نو پیار ہے، فاطمہ نو پیار ہے، نبی دے گھرانے نو پیار ہے. اللہ سانو صحیح معنی اچ علی دی سیرت، علی دے فضائل، علی دی عظمت اور علی دے مسلک نو اپنان دی اللہ توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ. سونا علی پہ گردا نل فاتح خیبردا جگ سارا جان دائے وہاں بھی نوکر ہے گردا. آگے دن سفر کیتا شیر پنجاب مولا منظور صاحب بڑی محبت اور پڑھ رہے سن جملے. وہ سن کے مینوں بھی یاد ہو گئے. میں کہا چلو تہاڈی نظر کر دیا. سونا علی پہ گردا نال فاتح خیبردا جگ سارا جان دائے وہاں بھی نوکر ہے دردا. کیوں دور دور رہنا ہے نہیں کول ساڈے بہنا ہے اس لئی تو سجنا برا سانو کہنا ہے. کیوں دور دور رہنا ہے نہیں کول ساڈے بہنا ہے اس لئی تو سجنا برا سانو کہنا ہے. اج تک میں لا دیواں گل مکدی مکا دیواں. اج تک میں لا دیواں گل مکدی مکا دیواں. علی دی جتی دی مٹی ہے تاج میرے سر دا. اللہ دے فضل و کرم نال